میں تیرا ہاں میں تیرے گیت گاواں یا میرے اللہ، تیری توحید دے نغمے سناواں یا میرے اللہ۔ کہہ دو یار سبحان اللہ ہے۔ میں تیرا گا میں تیرے گیت گاواں یا میرے اللہ، تیری توحید دے نغمے سناواں یا میرے اللہ۔ تو داتا سب دا داتا ہے، تیرے انعام نے مولا، تو داتا سب دا داتا ہے، تیرے انعام نے مولا۔ در تیرے تے میں سر اپنا جھکاواں یا میرے اللہ، تیری توحید دے نغمے سناواں یا میرے اللہ۔ میں تیرا گا میں تیرے گیت گاواں یا میرے اللہ، تیری توحید دے نغمے سناواں یا میرے اللہ۔ اور انشاءاللہ العزیز میں پیغمبر علیہ السلام دی شان بیان کرنی ہے۔ اگر دیوانے پروانے ہو میرے پیغمبر دے سجد پھر اچھی گاج بھائی کے سبحان اللہ کہنی ہے۔ سوہنے نبی دا دل وچ کیاں میں، سوہنے نبی دا دل وچ کیاں میں، بھیجے خدا خود درود و سلام میں، سوہنے نبی دا سوہنے نبی دا۔ آدم تو عیسیٰ سارے پیغمبر، آدم تو عیسیٰ سارے پیغمبر، پیچھے کھڑے نے اقصیٰ دے اندر، اقصیٰ دے اندر، من لئی امامت اللہ اکبر۔ ساؤنڈ دی بیس تھوڑی کام کر دو۔ من لئی امامت اللہ اکبر، نبیاں دا سوگونا بنیا امام، سوہنے نبی دا سوہنے نبی دا۔ دکھیاں نو سوگونا گل نال لاوے، دکھیاں نو سوگونا گل نال لاوے، پتھراں نو سوگونا کلمہ پڑھاوے، کلمہ پڑھاوے۔ اور جنی اچھی میرے پیغمبر دی شان ہے انہی چیز سبحان اللہ کرو۔ میری طرف توجہ کرو یار، سارے میری طرف توجہ کرو۔ مہمان تے آندے جاندے رہنے نے، لیکن میرے پیغمبر دی شان ادھر بیان ہو رہی ہے، تسی ادھر توجہ فرماؤ، اللہ تہاڈا لگیا وقت انشاءاللہ قبول و منظور فرمان گے۔ پتھراں نو سوگونا کلمہ پڑھاوے، کلمہ پڑھاوے۔ اور اگے دیکھا جے، پانی دا برتن چشمہ بناوے، پانی دا برتن چشمہ بناوے، ساکی پلاوے کوثر دے جامے، سوہنے نبی دا سوہنے نبی دا۔ طائف دے لوگاں پتھر وسائے، پنڈا لہو وچ بھجیا پہ آئے، بھجیا پہ آئے، پتھراں دے بدلے۔ انہیں تو سبحان اللہ کہنی جو میرے پیغمبر دی شان ہے۔ پتھراں دے بدلے دیندا دعائے، پتھراں دے بدلے دیندا دعائے، پھلاں دی بارش جس دا کلام، سوہنے نبی دا سوہنے نبی دا۔ محشر
محشر نو کام بخشش دموڑے محشر نو کام بخشش دموڑے مینو ڈران دی عملاں دی تھوڑے عملاں دی تھوڑے کملی والے دی شفاعت دی لوڑے جنو جن لوڑے ہاتھ چک کے کہے سبحان اللہ کملی والے دی شفاعت دی لوڑے کملی والے دی شفاعت دی لوڑے حیدر اس دا اے جہان اس دا ادنا غلام سونے نبی دا سونے نبی دا دل وچ قیام سونے نبی دا دل وچ قیام بھیجے خدا خود درود و سلام سونے نبی دا۔ اور ایک شعر سن لو ایمان تازہ کر رہے ہو تو پھر انشاءاللہ اجازت چاہتا میرے آقا دیا صفتاں پیا کردہ زمانہ میں دونوں بیدار کرنا ہے باقی خطاب تو انشاءاللہ بعد چونے آخری شعر ہے میرے آقا دیا صفتاں پیا کردہ زمانہ سب سوہڑی تو سوہڑا حسنین دا نانا سب سوہڑی تو سوہڑا حسنین دا نانا رب قسم اٹھایا نے وچ قرآن دیایا نے رب قسم اٹھایا نے وچ قرآن دیایا نے کہ چہرہ میرے آقا دا کہ چہرہ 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 میرے مدنی دا جی میں حسن خزانہ کہ چہرہ میرے آقا دا جی میں حسن خزانہ سب سوہڑیاں تو سوہڑا حسنین دا نانا میرے آقا دیا صفتاں پیا کردہ زمانہ اسرا